جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسن دا فائدہ ای کوئی نہیں۔ جداں ڈاڈھیاں نال نہ لڑ سکیے، باہوں کسن دا فائدہ ای کوئی نہیں۔ تے مینوں سجنا توں مجبور نہ کر، ڈھنگی رسن دا فائدہ ای کوئی نہیں۔ توں جو دکھ دی گل تے ہس پینا، تینوں دسن دا فائدہ ای کوئی نہیں۔ اساں کدوں کوئی عابد لڑنا ہا، ساڈے بخت رقیب نہ ہوندے۔ تیرے دل مسجد دے منبر تے جے غلط خطیب نہ ہوندے۔ انجام دی شام دا علم ہوندا، ساہ بے ترتیب نہ ہوندے۔ وت سجن وی ساڈے ہتھ چمدے، اسی معاذ غریب نہ ہوندے۔ میرے دل دے مصر دا لاڈلا یوسف، تینوں کدی پریشان نہ ویکھاں۔ تیرے اکھ دے گھر اچ سکھ ویکھاں، دکھ کدی مہمان نہ ویکھاں۔ بختاں دے تخت ہنڈاویں شالا، تیری تنگ گزران نہ ویکھاں۔ ساری عمر توں میرا چن ہسدا راہویں، تیری اکھ دا زن نہ ویکھاں۔